ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا، ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا، ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا، نانے نال پیار بڑا گہرا حسین دا، ہونٹ میرے آقا دے تے چہرہ حسن دا، ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا، نانے نال پیار بڑا گہرا حسنین دا، ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا، اماں جی دی فاطمہ تے بابا جی دا علی ہے، اماں جی دی فاطمہ تے بابا جی دا علی ہے، ہاشمی خاندان شان کیسی ملی ہے، اچائے گھرانہ اچا ڈیرہ حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، نبی پاک کے محبت دا اظہار کر دینے، لوگوں میرا دل میرا پیار میرا چین، لوگوں میرا دل میرا پیار میرا چین، حسینو منی وانا من الحسین، لوگوں میرا دل میرا پیار میرا چین، حسینو منی وانا من الحسین، بچپن کتنا سنہرا حسین دا، بچپن کتنا سنہرا حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسنین دا، آقا دیاں کندیاں تے جدوں بندے ہونگے، آقا دیاں کندیاں تے جدوں بندے ہونگے، ویکھ ویکھ یار اصحاب کہندے ہونگے، آقا دیاں کندیاں تے جدوں بندے ہونگے، ویکھ ویکھ یار اصحاب کہندے ہونگے، زلفاں حضور دیاں، زلفاں حضور دیاں سیرہ حسین دا، زلفاں حضور دیاں سیرہ حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسنین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، نانے نال پیار بڑا گہرا حسنین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، اللہ اکبر میں قربان جاواں، اللہ فرماتے ہیں ان اللہ اصطفیٰ آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین۔